محفل دے سارے میزباناں دی اللہ پاک عزت عظمت آبرو وچ اضافہ فرماوے. خصوصی طور تے ضرور دعا فرمائے چودھری محمد کمیر میکن صاحب انہاں دی والدہ محترمہ واسطے اللہ پاک انہاں دی قبر نور والا بناوے. ساری امت محمدی نو اللہ پاک بخش دے. میرے عزیز مکرم نقیب ملت عبدالرحمن چشتی صاحب دا حکم ہا بچہ تابعدار ہے اوبیڈنٹ ہے. میں حاضر ہو گیا. ربیع الاول دے ایام ہیں. نعت خان خطیب نقیب بڑے مصروف ہیں. یہ تھوڑے نال پیار ہے. مینو بھی لے آیا ہے آپ بھی آگے آئے. اللہ دی عمر دراز فرماوے. چودھری محمد نصر اللہ میکن صاحب قیصر میکن صاحب ایمان اللہ میکن صاحب الفت شہزاد میکن صاحب سب دی محنت نو قبول فرماوے. اجازت ہے جی میں نوکری شروع کریں جناب. اجازت ہے جناب. میں عزیز مکرم عزت ماب خصوصی طور تے محمد محبوب میکن واسطے دعا کرساں. چودھری خضر حیات میکن صاحب واسطے اللہ انہاں ساریاں دی یعنی کہ وہ محفل ہوندیاں نا جی آقا دی محفل غریباں دے ویڑے اج پھر این آکھی آقا دی محفل میکناں دے پاسے. اللہ تعالیٰ بخشاوے. نعرہ تکبیر ماشاءاللہ جی. نعرہ تکبیر. تو بندے ہاتھ ہو چاہو جیڑے جنہ دے رحمان بنائے جنہ دے درخان بنائے نا وہ نہ چاہو میں کوئی کیل قبضہ ہل جاوے ہاں مزہ نہیں آونا. نعرہ تکبیر واہ واہ. نعرہ تکبیر. تو بھی آئے بیٹھے ہیں بھائی کیا بات ہے. نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ. اچھا بولو مل کے بولو سارے بولو نعرہ حیدری. جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی. ایسا درود پڑھو زہرا دا بابا راضی تھی وجہ سارے پڑھو الصلاۃ ساڑھے 92 موڑ تو انتہائی عزت ماب پیر محمد عمر شاہ صاحب تشریف لے آئے. مالکینہ نو بھی سلامت رکھے. میں جی ایک لین پڑھدا جناب دے مزاج دا میں نو پتہ لگ وے سی او دے چ میں نوکری شروع کرے سا تو انو میرا بھی پتہ لگ وے سی. ٹھیک ہے نا جی. میں دو لینا پڑھدا. کونا کونا آباد نظر دے کونا کونا آباد نظر دے. عرش تے فرش شاد نظر دے. کونا کونا آباد نظر دے. عرش تے فرش عرش تے فرش آباد نظر دے. اج تساں غلام والے وچ رج کے ویکھ لو اتھے نبی دا میلاد نظر دے. بات ہے. صبح 1 2 3 4 جڑے ہاتھ چاہتے ہوئے سبحان اللہ ماشاءاللہ جی ماشاءاللہ سبحان اللہ. کونا کونا آباد نظر دے. اللہ قبول فرماوے. کونا کونا آباد نظر دے. عرش تے فرش آباد نظر دے. غلام والے وچ رج کے ویکھ لو اتھے نبی دا میلاد نظر دے. چل پھر عبدالرحمن میں دو لینا اور بھی پڑھ لیں. ٹھیک ہے جی. زلف دے واللیل اکو سبحان اللہ. واللیل دے زلف دے وال دا صدقہ بڑا بریک شعر ہے. واللیل دے زلف دے وال دا صدقہ او ادنا دی چال دا صدقہ. زلف تے واللیل دے وال دا صدقہ او ادنا دی چال دا صدقہ. سارے مجمع تے رب راضی ہو جا آمنہ سین دے لال دا صدقہ. اللہ اکبر سبحان اللہ مہربانی. سارے مجمع تے راضی ہو جا آمنہ سین دے لال دا صدقہ. الحمدللہ الحمدللہ الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان. أما بعد فقد
فقد قال الله تبارك وتعالى في الكلام الكريم والفرقان الحميد فأعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اساں عیبیاں دے کج عیب مولا تینو یار دے یاراں دا واسطہ ہے وستے رہو میں آدھا کیا پیا بڑی دعا پیا کرے نا اساں عیبیاں دے کج عیب مولا تینو یار دے یاراں دا واسطہ ہے جڑا رو رو کے امت کردہ ریہا او دیاں احواں تے زاراں دا واسطہ صدقے سبحان اللہ او دیاں احواں کیمرہ مین اپنے موبائل دو نویک اپنا کام کر میرا بچڑا انہاں احواں تے زاراں دا واسطہ ہے جڑے ٹر دے قافلے مدینے وال انہا شکر سواراں دا واسطہ ہے میکن سے بان دی محفل نو رنگ چلا بالکا تینو پنجاں تے باراں دا واسطہ ہے اللہ سبحان اللہ بیٹا ہاتھ پکڑی بیٹھے ہو کہ تہیں بھج دے بہن آج کھول کے توڑا میرا مقابلہ ہے میکن با مقابلہ کونے سے سبحان اللہ پنجاں تے باراں دا واسطہ ہے این ہے تے غین کہیں نہیں لوگ کھٹھیرن تے چین کہیں نہیں اس بندے نو بھی پتھر سمجھی جین دے دل وچ حسین صدقے جے دے دل وچ حسین کہیں نہیں عارضی چین نہیں ہوندا ہر بشر حق دا زین بھی نہیں ہوندا کہیں دے جبے کبے ویک کے وچ نہ پیا کر ہر نمازی حسین نہیں ہوندا صدقے سبحان اللہ آپ جیئے میرا چاند ہر نمازی تواڈی کیا بات ہے ہر نمازی حسین نہیں ہوندا رب دی زمین فضا رنگین مکے دا شہر خوشیاں دی لہر ربیع الاول دا مہینہ ہے رحمت دا خزینہ ہے آ گیا سچا نگینہ ہے جے ڈٹھا ہے او دا ٹھار گیا سینہ ہے شاباش سبحان اللہ 12 ربیع الاول دی رات رحمت دی برسات عرشاں تو آئی سوغات اس سوغات دی کیا بات بی بی آمنہ دا وہڑا ہے رحمت دا بسیرا ہے بھج گیا اندھیرا ہے چھا گیا سویرا ہے بولو نہ بولو طائف تو ٹری ہے کدائی ہے جدا نا حلیمہ آئی ہے آپ آوازار ہے ڈاچی لاچار ہے گھر والا بیمار ہے جنم چایا نبیاں دا سردار ہے ڈاچی دی وات گئی رفتار صدقے سبحان اللہ اما حلیمہ میرے نبی نو چایا سینے نال لایا چہرے تو کپڑا ہٹایا آقا دا دیدار فرمایا ڈاچی تے بہے کے میرے سونے نو جھولی وچ ملایا پھر ڈاچی ایسا سفر کیتا سال دا سفر مہینے وچ مکایا آ گیا حلیمہ دا کچا مکان لیکن ودھ گئی او دی بڑی شان آیا او دے وچ عرشی مہمان سبحان اللہ شیر نہ ہلاؤ تسی کوئی پولیو دے ٹیکے نہیں پی مانا ہے بیٹے سبحان اللہ کھیرا ہے
تھوڑا میرا مقابلہ ہے جشن کلا کھوے منیدہ نہیں جشن سنیدہ بھی ہے تے سمجھیدہ بھی ہے کیمرے میں نچرا بی بی میرے نبی نو چایا سینے نال لایا چہرے تو کپڑا ہٹایا پہنچیے اپنے مکان آ گیا عرشی مہمان بی بی پہلی راتی میں جھولے وچ رکھے آئے ادو حضور جھولے وچ آئے ادو جھانک کے ایک چان ویکھن لگا چان ویکھن لگا تے بی بی چان نو عربی وچ آدھی تلالا تلالا یا تلالا فی البحر والقمر والحجر والبدر ادا مانا میں کرنا ہے تھوڑا ہاں ٹھر جاونا ہے بی بی آدھی چاننا چاننا میرے وہڑے نہ آیا کر میرے کول اپنا جو آ گیا صدقے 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 وہ بی بی آدھی ہے میرے وہڑے نہ آیا کر میرے کول اپنا جو چن آ گیا ہے یہ چننا دائے حلیمہ میرے وچ تے تیرے چن چ کیڑا فرق ہے بی بی مسکرا کے آدھی ایک ہووے تا دساواں پہلا فرق ہے تینوں ویدیاں اکھاں تھک ویندیاں اینوں ویدیاں تھکاوٹ دور ہووے دوسرا فرق اے ہے اوے چننا تیرے چہرے وچ داغ نے اندے ویک ودوہا دا چہرہ صاف ہے وہ تیجا فرق اے ہے تیرے اگے بادل آ جاوے تو لک جانا ہے نرا مک جانا ہے طاقت چ سک جانا ہے اے میرا چانے چادر رکھے نیا نور بھرپور ہووے دا ہے چوتھا فرق اے ہے اوے چاننا اوے سر نہ ہلا حضور دے ذکر چ بول حضور بول سنی ذکر سنی اور ڈھلے ہی نے تھی دے وے جعفر قریشی پھیپھڑے بیس کے رکھے پھر سبحان اللہ میں لفظ پہ دینا بی بی پہ آدھی ہے حلیمہ چوتھا فرق اے ہے تو پہلی نو اتنا ہونا ہے دوجی نو اتنا تریجی نو اتنا چوتھی نو اتنا چودھویں والی رات پھوتا مرنا ہے ایفیشنسیاں بھی کھینا ہے 15ویں نو رک جانا ہے 16ویں نو گھٹ جانا ہے 21ویں نو نظر ڈوی آنا وہ بی بی آدھی ہے 5ویں نو لبھدا نہیں تے 29 دا پتہ ہی نہیں ہوتا 29 دا یا 30 دا اے تیری اوقات ہے میرا چن جدن دا آیا ہے روشنی ہی روشنی ہے جی شاباش 1 2 3 4 سفیان تو اٹھ کے کھڑا ہو کیمرہ مین نہیں کیچ کر رہا تو کیچ کر پتہ لگے حضور دے نوکر کیڑے کیڑے آئے بیٹھے ہائے ہائے سبحان اللہ جی سبحان اللہ آج پتہ لگے محفل ہوئی ہے میرا نا غلام محمد والا نہیں کام بھی غلام محمد والا ہے ہم قربان ہما چاننا دائے چلو اے تا ٹھیک ہے اور کیڑا فرق ہے بی بی آدھی اور فرق ہے اوے چاننا تینو سال وچ 2-4 دفعہ گرہن لگ دائے اور تینو گرہن لگے تا تو بالکل مک جانا ہے اور تینو گرہن لگ دائے ہکو میرا چانے جدی شان ورفانا لکا ذکر کے سبحان اللہ بی بی میرے نبی نو چایا جی میں کاپی نو پیا چینا مثال دے کے بی بی سینے نہ لا کے بی بی ایک گل کیتی ہے میرا دل شوقت میں پڑھا بی بی آتی ہے آمنہ دا پیارا ڈتائی آمنہ دا پیارا ڈتائی راج دولارا ڈتائی آمنہ دا پیارا ڈتائی راج دولارا ڈتائی آمنہ دا پیارا ڈتائی راج دولارا ڈتائی اللہ صحیح تیرا شکر ہے ساکو سہارا ڈتائی اللہ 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 شاباش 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 بی بی پیا دیئے بی بی نعرہ لایا محبوب خدا دیتائی شمس الدوحہ دیتائی او محبوب خدا دیتائی شمس الدوحہ دیتائی تیری بڑی مہربانی بدر دو جا دیتائی اللہ
عبد الرحمان سوال کر کے انہوں تا نبی مل گئے اسا سنیا نو کیا ملے آئے صدیق عمر دتائی صدیق عمر دتائی عثمان حیدر دتائی صدیق عمر دتائی عثمان حیدر دتائی تیری بڑی شان مولا شبیر و شبر دتائی اللہ اللہ محفل قبول ہوئے راضی بطول ہوئے محفل قبول ہوئے راضی بطول ہوئے محفل دا جوش ویکھ کے خوش میرا رسول ہوئے اللہ ہاتھ بلند کر کے لبیک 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 یا رسول اللہ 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 تاجدار ختم نبوت فرقان حمید دی مہربانی سائیں او آیت پڑھی ہے ایدے وچ اللہ پاک صرف اور صرف اپنے حبیب نال گفتگو پیا کریندا یار آپس دی گل ہے تو سب بڑے لوگ بیٹھے ہو محکن صاحبان نال کوئی وزیر گفتگو کرے دا بندے آدن پھر ساڑھے محکن دی شان ویکھی ہے فلانا بندہ وہ نال گفتگو پیا کریں گا بھلے تینوں پتہ ہی کوئی نہیں میں قریشی ہاشمیاں میں آقا قدمی ساڑھے پھر شاہ محمود نہیں خدا نان اللہ مطلب چوک لوے کوئی او دے نال کوئی گفتگو کرے تو بندے آدن پھر ویکھی اسی قریشی آدن ساڑھے پھر قریشی نو ویکھی آئی ہیں عبد الرحمن دی برادری ہوئے تو ویکھی آئی تائیں ملا کدے یہ ویکھی آئی جنان حبیب نال محب گفتگو کرے جنان خدا مصطفیٰ نال گفتگو کرے جنان طالب مطلوب نال گفتگو کرے بولا تو اجا حیاتیاں جنان آہد احمد نال گفتگو کرے جدن سمد محمد نال گفتگو کرے وہ جدن کائنات بنامان اللہ کائنات وسامان اللہ نال گفتگو کرے تو سارے میں تسا سونا بیٹے سن دے ہو ساڑی گفتگو بن دیئے موبائلہ دی زینت ٹک ٹاک دی زینت لیڈر دی گفتگو بن دیئے بی بی سی یا CNN دی لی قبلہ زینت قرآن میرے تے حد ہے جب اللہ حبیب نال بولے نا وہ بن دیئے قرآن دی زینت سبحان اللہ جی سبحان اللہ دیو اجازت میں پڑھا اللہ دا اعلان ہے اللہ فرمیندہ ہے عرب دا ججا نبیان دی لجا غریبان دا کجا کعبے دا حجا امت دی لجا سبحان او محجبینا عین الیقینا صادق تے امینہ حسینہ دا حسینہ رحمت للعالمین او باہی مٹھلا نور ازلا بشری شکلا باغ کملا مٹھڑا پنلا تاہا دی جھلا مشکلانہ حلا جی میرا کریم اللہ جی میرا رحمان اللہ اللہ فرمیدہ یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا اے عبد الرحمن احزاب سورت ہے اللہ فرمیدہ یا ایوہ النبی او غیب دی خبرات مانالا نبی اگر اجازت دے او قرآن سونا سن دے وے تانو ہور بھی ایتا سنا دے کیا بات ہے اتھے ہے یا ایوہ النبی بھئی جاتے اللہ فرمیدہ یا ایوہ النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنا ان یعرفن فلا یوزین وکان اللہ
النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک نہیں تو سا اجازت دے ہوتا ہے کہ اور پڑھ دینا یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم اگر تو سا اجازت دیتی آؤ حد چکی آؤ تو میں اور پڑھ دینا یا ایوہ النبی لما تحرم ما احل اللہ لک تبتغی مرضات ازواجک اگر اجازت دے ہوتا اور ہی پڑھ دینا یا ایوہ النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یہ تا جعفر پڑھیا ہے جعفر تا کمی ہے کہ جڑے میں جعفر دا سردار پڑھدا ہا اور میاں سانگ تے پڑھدا ہا اور قرآن کو پڑھ گئے ڈوکاری ڈوکاری بابا یہ کو نہ دے میرا بیٹا یہ کو نہ دے تو بھی سادہ سن میں بھی سادہ پڑھا تھا کہ رب راضی ہوئے اور قرآن کو پڑھ گئے ڈوکاری ہم اپنی آپ مثالیں ایک پڑھیا چونجنے دیتے ڈٹھو سے تر دی زینب نالے اور دوچھے پڑھیا وچ بزاراں دے کر ریش کو اپنی لالے او بھی مردے دا و بزاراں وچ جنہوں دی پھپی نالے سبحان اللہ دل نال سن وہ قسمت نال آ گیا ہے ڈبے والیا ہسنا رحمت جو پھس اس بچے دی تواڈے نال محبت ہے میں آ گیا فروکے والے میرا انتظار پہ کر دن اے مینوں ضائع نہ کرو نہ میں تانوں ضائع کراں جڑے روندے بیٹھے ہو قرآن کو پڑھ گئے ڈوکاری ہن اپنی آپ مثالیں ایک پڑھیا چونجنے دیتی میں کن سیبان بچیاں نو قرآن پڑھایا کرو واسطہ خدا دا تاکہ تواڈے میرے مرن دے بعد ساڈی قبر تے قرآن ساڈے بچے پڑھن ساڈیاں بچیاں پڑھن اور رومانا لاش علا زینب دا ویر دیدار کراوی قرآن کو پڑھ گئے ڈوکاری ہن اپنی آپ مثالیں ایک پڑھیا چونجنے دیتے ڈٹھو سے ترزی زینب لالے تجھے پڑھیا بزارہ وچ کر ریش کو اپنی لالے او بھی مروے دا اللہ کو سلامت رکھے او بھی مروے دا دمشق دے وچ جنہوں دی بوا نالے او میں تواڈا نوکر میرے ہاتھ بننے ویکھو ایک موت لتھی آسمان وچوں آ لتھی حسین دے ویڑے حسین نے پوچھیا موت کنوں تو کم کرے دیئے کہڑے موت نے وقت جواب دیتا میں سن کرے دیا بیڑے میں اون سخی دے در تے آیاں جڑا پتر دے سی کہڑے اندر بے کے سنن والے میرے پترو تو جمع واجی میں حسین نے وال جواب دیتا میں بچڑا پاک علی دا تو منگتی جل میں دے دا جلا اللہ تیری عمر دراز کرے او تو تا اس ویلے دا میں نو سندا ہے جدن دا آرمی وچ کہنا کیوں ہمیں میں آتا چاپیا حسین نے ول جواب دیتا میں بچڑا پاک علی دا تو منگتی جل میں دے دا جلا اے فیصلہ ہے زندگی دا میں پتر بھیرا بچڑے دے ساں اے فیصلہ ہے
साला तुसा कुरान दे कारी बनो वे रो रो के चेहरे भरन वाले छोटे छोटे मैकनो अल्लाह तुझा मामा दियां उमरा दराज करे तनु दूल्हे बनदे वेखन अल्लाह फरमांदा है या अय्युहन नबियो ओ गायब दी खबर देवन वाला नबी इन्ना बेशक अरसलना का हमने आपको भेजा शाहिदन गवाही देने वाला बना के व मुबश्शिरन बिशारत देने वाला बना के व नज़ीरा और डराने वाला बना के व दाइयन इलल्लाह बिइज़्निही व सिराजन मुनीरा हमारी तरफ बुलाने वाले भी आप हैं और चमकते हुए चिराग भी आप हैं। कुरान है या अय्युहन नबी इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा ओ लोगो अल्लाह फरमाता है गायब दी खबरां देवन वाला नबिया बेशक हमने आपको भेजा आप गवाही देने वाले हैं वो दसो हर दूसरे तीसरे दिन कचहरियां जांदे हो गवाही ओ देंदा है जड़ा मौके ते होवे अल्लामा साहब आपके आने का शुक्रिया अल्लाह पाक आपकी इस में इजाफा फरमाए गवाही ओ देदा है जड़ा मौके पे होवे अल्लाह फरमाता है मेरा हबीबा आप हैं गवाही देने वाले व मुबश्शिरन ते खुशखबरी देने वाले भी आप हैं नज़ीरा लोगों को डराने वाले भी आप हैं व दाइयन इलल्लाह अल्लाह की तरफ बुलाने वाले भी आप हैं ओ व दाइयन इलल्लाह बिइज़्निही व सिराजन मुनीरा आप चमकते हुए सूरज हैं। मजा नहीं आया ये तो पहली दफा मजा नहीं आया मेरा ख्याल है मैं जल्दी में पढ़ गया चलो मैं माफी चाहना मैं फिर पढ़ता मजा तो आवे ना कि जल्दी में क्यों गल करा जी मेहरबानी मेहरबानी बंदे टक्के दे पीर दी तारीफ झल झल के कर देन मैं नबियां दे पीर दी तारीफ ना करा झल झल के मरहबा मरहबा वसिराजन मुनीरा आप चमकते हुए चिराग हैं अब्दुल रहमान वेखी ये जड़ा सूरज है इसको भी सिराज कहते हैं ते अल्लाह हबीब नु भी सिराज भी याद है बिटवीन इज द डिफरेंस सिराजम वहाजा सिराजम मुनीरा एक सिराजम वहा जाए ओदा जिक्र भी कुरान च है सिराजम मुनीरा दा जिक्र भी कुरान च है व्हाट इज द डिफरेंस बिटवीन सिराजम वहाजा एंड सिराजम मुनीरा टेल मी अबाउट इट जाफर कुरैशी मुझे बता सिराजम वहाजा का और सिराजम मुनीरा का फर्क क्या है मैं फर्क दसना है ते तेरे फेफड़े भी सुभान अल्लाह अक्सन तेरा सीना भी ठर जासी पहला फर्क ये है ये जो सुबह सूरज निकलेगा ये आसमान का सूरज है अम्मा ऐशा का सूरज सारे जहान का सूरज है सुभान अल्लाह सुभान है 1 2 3 4 5 6 7 8 जेरे हाथ चाहिए बैठे हो क्या बात है ये जहान का किबला ये आसमान का है आमना का लाल सारे जहान का है दूसरा फर्क ये है ये सूरज गर्मी देता है सिराज मुनीरा रहमत की ठंडक देता है शाबाश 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 सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह यार इतना बड़ा मजमा सुभान अल्लाह और तब मजा ही आ गया ये कितने बंदे लुगाई भी आने ओए सुभान अल्लाह ओए आसमान का सूरज क्या है आमना का लाल कौन सा सूरज है ये सिराज मुनीरा है ये जो आसमान का सूरज है ये चमकता है तो बर्फ के पहाड़ पानी बनाते हैं और जब अम्मा खदीजा का सूरज चमकता है वो पहाड़ से पानी बनता है जब ये चमकता है तो अबू बकर सिद्दीक सदाकत का ताज पहन लेता है उमर अदालत का ताज पहन लेता है उस्मान सिंदूरैन बन जाता है अली वली बन जाता है बिलाल हुरू का दूल्हा बन जाता है हसन हुसैन जन्नत का सरदार बन जाता है
سبحان اللہ کیا کہنے واہ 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 ہائے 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 آکو سبحان اللہ پھر آکو سبحان اللہ بھائی کیا بات ہے تمہاری میں بڑا راضی ہویا بیٹھا تمہاری حیاتی ہوئے یہ بھی سورج ہے وہ بھی سورج ہے اگلا جملہ میں پڑھا جی نہیں میری منت کرو نہیں کرلا میں نو کوٹ پہلوان دے محکنے دا واسطہ دیو پھر میں پڑھ سکتا آئے ہے چلو نہ واسطہ دیو میں پڑھ دا پیا کیا فرق ہے آمنہ دے لال دا کہ آسمان دے سورج دا جڑا آسمان دا سورج ہے یہ گرہن لگ جاتی ہے اور جڑا اماں خدیجہ دا سورج ہے یہ ورفعنا لک ذکرک ہمیشہ رہتا ہے سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے مہد حیرت ہے زمانہ مصطفیٰ کو دیکھ کر وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے ماشاءاللہ کیا کہنے واہ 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 راضی بیٹھے ہوئے مرو ٹائم لمنا ہی تو کوئی 4-5 مہینے فون کھڑکا دے ہوا ساری رات تو بندہ نبی نبی کرے سبحان اللہ آپ گواہی دینے والے ہیں وہ مبشروں خوشخبری کیا کہ دیکھنے بندہ کمیٹی پاوے نا تے کاننے چاہتا ہے میری بھی کٹ وہ آدھا تیری تو میں کٹ ساں کمیٹی کتنے دی ہے 2.5 لاکھ دی وہ آدھا پھر 20 مینو لا پھر وہ آدھا ہون آدھا ہے 20 مینو دے تے اعلان کر دے وہ آدھا میری کمیٹی نکلی ایک کمیٹی دی خوشخبری ہو رہا ہے میرے نبی دی خوشخبری ہو رہا ہے معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول ہے بڑے فائدہ اور یاد رکھے سارا مجمع خبردار صحابہ دے ہوتے شک نہ کیتا کرو جنت تواڈے پیو دی نہیں تسی جتنا بیٹھے ہو تسی آدھے ہو اسا جنتی ہیں اسا جنتی ہیں اچھا تسی جنتی بن گئے تے جنہ حضور نو ویکھیا ایمان ڈالو جنتی کوئی نہیں غسل دا طریقہ نہیں آندا پوترا جامپو وے کان چ بانگ نہیں بھی دیندا گلا کردا ہے حضور دے یاراں نو تیرا کوئی دماغ جگہ تے ہے کہ کوئی نہ اسی سنی ہیں پیر سیال دے نوکر ہیں صدیق ساڈی جان ہے عمر ساڈی شان ہے عثمان ساڈی آن ہے علی ساڈا ایمان ہے یزید پکا بے ایمان ہے حسین جنت دا سلطان ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حیدری جی ہاتھ بلند کر کے نعرہ رسالت راضی بیٹھے ہو کہ کوئی نہ حضرت معاذ بن جبل بیٹا آپ راضی بیٹھے ہیں کیمرہ مین میں ٹھیک پڑھ رہا ہوں تو سبھی ٹھیک بیٹھے ہو مہربانی کرو میں کڑو قرآن دی قسم ہے بندے دماغی طور تے انفٹ ہو گئے اپنا سورا ہوئے نا تے اسلام آباد ونجن تا دی ماں او دی بیوی آدھی ہے ملک ویندا پہ اسلام آباد ابو واسطے نا ابو واسطے کچھ لئی آ وہ پھر گھڑی گھڑی لئی آ باویں انہوں ٹائم ویکھن دا ڈان آوے تینوں تیرا سوڑا چنگا لگدا ہے تے نبی تا اپنے نال سمائی پیا ہے نبی تا اپنے نال انہاں نوں رلایا ہویا بھی میرے نال سوو تے ابو بکر تے عمر دی قرآن دی قسم ایمان تے شک نہ کر ورنہ خود وائٹ واش ہو جاسے تینوں نہیں پتا حالی تو میرا نبی سنتا ہویا ہے نا قرب قیامت حضرت عیسیٰ علیہ السلام آئیں گے امام مہدی کے پیچھے نماز پڑھیں گے 40 سال کے بعد انتقال ہوگا پھر ان کی قبر بھی صدیق اکبر اور عمر پاک اور نبی پاک کے ساتھ ہوگی اور تو پتہ نہیں کہڑے چرسی نال اٹھے گا فاروق اعظم تے صدیق دو نبیاں رسولاں نال اٹھے گا ہٹ کے اچھا جی ہاتھ بلند کر کے نعرہ حیدری میرے مرشد کا نعرہ چوک کے رکھا کرو کام نو علی دے نیرے ولی علی علی ہے علی نال جیدہ رجو چنگا کوئی نہیں وہ بندے دا سنو لہو چنگا کوئی نہیں ذکر علی وچ موچا وٹاوے یا بندہ غلط ہے یا موڑ پیو چنگا حیدر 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 حیدر
حبیب اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سونا پھر سانوں میں مبارک تا دیو نا سانوں بھی تا تسا خوش خبریاں دیو نا حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ فرمائندے یا رسول اللہ کوئی سانے بھی خوش خبریاں دیو میرا نبی فرمائندہ دسا پھر کیڑی خوش خبری دیواں آقا جنتی کیڑے ہیں آقا جنتی کیڑے سونا فرمیندہ چل پھر اج تینوں میں ترائے چل دے پھر دے جنتی نہیں کھاواں سبحان اللہ اسا دیوبند حضرات تشریف فرمائی وے ضرور چنگا کیتا ہے تساں حضور تے جشن چائے بیٹھے وے اہل حدیث حضرات آئے بیٹھے وے تواڈا متھا چومدا جتنا بھی آئے بیٹھے وے اج تو میرے نبی دی شادی ہے ساڈا حق ہی نہیں بنتا گل کرن دے اے نہیں ہے جعفر پور جی بھی گالیاں کٹسی پھر تقریر بنتی گالیاں نال تے گولیاں نال تقریراں نہیں بندیاں تیاریاں نال بندیاں ہوے نا تے ایویں کم چوک کے رکھ نا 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 سبحان اللہ اے نہیں لوگ تیرے کو گالیاں سنان نہیں آئے وہ تو بچے بھی دے دیں وہ تو کلینڈر شالی مار والا بان میں موڑ در گڈی روک جاؤ تے منہ جو سنو گالیاں نہیں ہے نبی دا منبر ہے مروان نہیں دیتا نبیاں دے سلطان دیتا ہے سر 27 سال ہو گئے 28 سال نبی نبی کرے نہیں سبحان اللہ ماشاءاللہ اوپر دراز 4 چیزاں کدی نہیں چھوڑیاں پہلی چیز ہے دماغ میں ٹھنڈ دوسری ہے زبان تے کھنڈ تیسری ہے مطالعے دی ڈنڈ تے پچھو ہے پاکاں دی غلامی دا گھمنڈ ایک گل ہے ساؤنڈر نال لڑ پو کیمرہ مین نال لڑ پو گلا تیرا ٹھیک نہیں لڑدا ہی نال ہے تقریر تیری نہیں لگدی فیل تیرا نہیں پے رہا لڑدا میزباناں نال ہے یہ نہیں ترائے چل دے پھر دے جلدی سبحان اللہ بھائی جڑے کھڑے ہوئے بیٹا توجہ ہے تواڈی ترائے چل دے پھر دے جنتی میرا نبی فرماتا ہے معاذ بن جبل میں تینوں دکھاواں ترائے چل دے پھر دے جنتی یا رسول اللہ دساؤ آپ نے فرمایا پہلا ہے علا اثر السجود جڑا کثرت نال سجدے کردا ہے وہ چلدا پھردا جنتی ہے بڑی کیا بات ہے اللہ واسطے مہربانی کرو یہ بنائی ہے نا انہوں آباد ہی کرو مہربانی کرو یہ بنامنی نہ آئی بنوائی ہے تو آباد کرو میں قرآن کے ہاتھ رکھ کے یاد رہا نمازی جدن فوت ہوندہ ہے نا مسجد روندی ہے مسجد فرش روندہ ہے زمین روندی ہے وہ آدھی اللہ سیاں میں انہوں آباد کرو اللہ ٹر گیا ہے کوئی دی بخش سجدے کرو سجدے ملاد منا لے ہو نیرا لیٹا لاؤن واسطے کم نہیں بننا لیٹا اتھا ہی لاؤ تے دل وچ بھی نور دی روشنی پاؤ جھنڈا اتھا بھی لاؤ تے جھنڈا دل وچ بھی لاؤ الا اثر السجود جنہاں دے متھے سجدہ نکلدا ہے تواڈی ہے دیکھو نا میری گل سنو اے فجر دے 4 رکعتاں سجدے 8 ظہر دیاں 12 رکعتاں سجدے 24 عصر دیاں 8 سجدے 16 میرا بھرا مغرب دیاں 7 رکعتاں سجدے 14 تو دیکھ لے 12 12 14 14 کیویں ہے ناراض نہ ہووی اویس عشاء دی رکعتاں 17 سجدے ہیں 34 94 96 دفعہ تو میکن دے اگوئی میں سر جھکا لوے او بھی تینوں کچھ نہ کچھ دے دے سی جلے 96 دفعہ تو اللہ دی بارگاہ میں سر جھکے سی اللہ تیرے دے کتنا راضی ہو جا سی 96 سجدے روزانہ تے مہینے میں کتنے سجدے تو کر سے 10,000 سجدہ ہوگا بچو تساں بھی مہربانی کرو موبائلاں وچ سر نہ دیو جڑے ویلے آئے کرو مسجد بستر رکھ کے آ کے مسجد جھاڑو دتی مسجد کو صاف کیتا پھر اذان دیتی میں تھوڑا جڑا جعفر بیٹھا ہے نا 23 سال مسجد جھاڑو دیندا رہ گیا ایمن کے جڑے ویلے میں اتھے تواڈے ایک محفل ہوئی ہے محرم وچ 7 محرم نو مینوں نہیں پتہ سلطان علی غالباً محفل ہوئی ہے میں گول محمد والے ہاں وہ کیپٹن صاحب محفل کراندے ہیں میں آیا ہمیں بنگلے دے نال 1998 وچ قرآن تے میرا ہاتھ ہے میں اس ویلے بھی مسجد وچ مؤذن ہاں پہلا کام ہے سجدے کرو سجدے کرنے والا بندہ چلدا پھردا جنتی
یا رسول اللہ دوسرا کون ہے؟ دسا جی دوسرا جنتی کون ہے؟ فرمایا واصل الارحام، رشتے دارہ نال جوڑ کے رحمن والا بھی چلتا پھرتا جنتی ہے۔ توڑے میرے جھگڑے ختم نہیں ہوتے۔ کئی بندے ہیں چھتاں دے ہوتے ہیں نا، پرندے نو پانی سٹن گے، باجرہ سٹن گے۔ جعفر صاحب پنجرے وچ طوطے پالی پیاں مر رہے، طوطے بعد وچ پال، پہلے غریب بھیڑ نو تا پال، غریب ماں نو تا پالنا۔ پہلا چلدا پھردا جنتی کون ہے؟ تو سب بولو، میں پھر بول سکتا۔ سجدے کثرت نال کرنے والا۔ جی آپ کی کیا بات ہے؟ دوسرا کون ہے؟ واصل الارحام۔ یا رسول اللہ تیسرا کون ہے؟ بیٹا توجہ ہے تیری کہ نہیں؟ توجہ نہیں۔ یا رسول اللہ تیسرا کون ہے؟ آپ رو پہ۔ آقا فرمیندن تیسرا ہے بیٹی نال پیار کرن والا۔ میں کن صاحبان جی میں تواڈا وڈا قبیلہ ہے، اساں قریشی ہاشمی ہیں، میں بہاولک زکریا ملتانی دے بھائی ہیں، مخدوم شہاب الدین انہاں دی اولاد چوں۔ میں جاندہ ساڑے پتر جم پومن تاسا آتش بازی کرے نہیں آئے، دھی جم پوے اساں گھر روٹی کھاون چھوڑ دینے۔ میرے آقا فرمینن بیٹی دی پرورش کرو۔ آقا کتنا فرمایا؟ دو دی پرورش کرو میں تو انو جنت لے ویسا۔ صحابی آدھائے آقا ایک ہووے، فرمایا ایک ہووے پرورش تو ساں کرنی ہے، تو اڈا ہاتھ پکڑ کے جنت لے ویسا۔ یا رسول اللہ تے جدی نہ ہووے، فرمایا دل وچ خواہش رکھے، آکھے اللہ میں نو دھی دے جا، اللہ دیتی تا پھر بھی میرے نال ویسی، نہ دیتی تا پھر بھی میرے نال ویسی۔ تو ساتھ میں کیا کرنے آئے؟ میری گل نہ منو، جاؤ ڈاکٹروں کنے پوچھو، نرساں کنے پوچھو۔ آج مسلمان 4 مہینے دی بیٹی ماں دے پیٹ جو ہوئے اور ڈاکٹر نو آدھا ہے دوائی دے، میری بیٹی میں نو نہیں چاہی دی، بیوی دوائی کھان دی ہے، بیٹی دا گوشت کبہ قبلہ ماں دے پیٹ چ نکل ویندا ہے، ہڈیاں مٹ جاندیاں ہیں، پھر رات آئے میں نو جنت ملے، تیرے بچہ سونے چہرے دی قسم ہے، جنت سوکھی ہوئے ہا، بلال کوڑے نہ کھاوے ہا، جنت سوکھی ہوئے ہا، ابو ایوب انصاری دی قبر ترکی وچ نہ ہوئے ہا، جنت سوکھی ہوئے ہا، حضرت معاذ بن جبل دی قبر قبلہ بیت المقدس وچ نہ ہوئے ہا، جنت سوکھی ہوئے ہا، حضرت قیصر فین دی قبر جو ہے اور میاں اردو نچ نہ ہوئے ہا، حیا کرو، چل دے پھر دے جنتی بنو، جلے گھر گئے کرو، پتر نو بعد چ پیسے دیتے کرو، دھی نو پہلے دیتے کرو، آنکھیں کیوں دینا یا کیا کر، اے مہمان انہیں ٹور جاؤنا ہے، تو گھر دا مالک ہے۔ میں کیا دساما، میرا سونا نبی فرمیندہ ہے کہ بیٹیاں دی پرورش کرو، بیٹیاں دی پرورش کرو۔ میں نو یاد ہے ایک صحابی ایسا بھی ہا جیدی شکل حضرت جبرائیل نال مل دی ہے، مدینے دیاں عورتاں انو دروازے دے پیچھے وے دیاں ہن، میرے نبی ایک دنوں دا حسن وے کے فرمایا دے قلبی کلمہ پڑھ لے، وہ آدھے میں نہیں کلمہ پڑھ سکدا، آقا فرمے دن پڑھ لے، تیرے ہنجوں دی قسم ایک رات نبی سوچ رہے کہ اتنا سونا ہے جہنم میں چکی میں جاوے گا، عبد
الرحمن میرے نبی بستر دے دعا پہ کر دن اے حسین چہرے والا کلمہ پڑھ لوے نبی دی دعا قبول ہوئی حضور دی کچیری آ گیا آدائے سونا مدنی موہن بھی ہیں شاہ زمن بھی ہیں اور مٹھڑا سونا کلمہ تا میں پڑھا آپس کی گل ہے سونا میرے گناہ بڑے زیادہ ہیں نبی فرمیندن کیڑے ادھے سونا آقا فرمیندن کیڑے دست دسائی ادھے آقا انہا حدہ نال میں اپنی کئی بچیاں بفر چکی توڑا رب میں نو بشک دیسی نبی فرمیندن بشک دیسی ادھے آقا چلو او تو ماریاں ہن مگر ایک ایسی بچی بھی میں ماری ہے جنی عمر 7 سال ہے چوکھی آئی میرے نال بول دی آئی میرے نال بول دی آئی یا رسول اللہ میں ملک شام وچ کام کرن وے نہ ہمیں میری بیوی اپنی دھی نو اپنے پیو بعد گھر بھیج دیندی آئی میں جانا ہمیں بلا لیندی آئی آقا ایک دفعہ میرا مال وک گیا پہلے میں اچانک آئیم میری گڑیا میرے گھر کھیڑ دی بدی آئی میری بیوی نے مینو ویکھیا پھر انہوں ویکھیا میں بیوی نو ویکھیا بچی نو ویکھیا میں بیوی تو پوچھیا کون ہے بچی آگے اپا میں نو پہچان میں تیری دھیاں یا رسول اللہ انہیں اجھے دھیاں میں چوپ کر گیا یا رسول اللہ 3 دن میں اپنی بیٹی نو ویکھیا ہے میرا پسینہ آوے ہاں وہ اپنی چادر نال صاف کریں دی گئی یا رسول اللہ میں گھر رہا میرے پیر تو جتی آپ کڑھے دی گئی اماں تو روٹی لائے کہ میرے سامنے رکھیں دی گئی آقا میں سو جا وہاں پکھا جھلے دی گئی میرا پردیسی بابا اور میرا سونا بابا یا رسول اللہ یا حبیب اللہ میں نو ایک دن برادری دا پریشان آیا میں اس بچی نو اپنے نال لیا میں نو آدھیے کدے جاؤں میں کہ میرے دوستی دعوت ہے تینو گھدی وینا میں نو آدھیے بابا ٹھہر میں سونے کپڑے تو پا لوں وہ کیا کھے گا دھینو کپڑے پہلے پویندہ ہے یا رسول اللہ میری بیٹی کپڑے پاتل اور اپنے ابا آدھی اماں میں نو کنگھا کر میں نو تیل لا میں نو سرمالا تیاری کر کے ٹور پئی ہے آقا میں کہ میں تینو چینا آدھی نا بابا نا میں تکلیف نہیں دیں دی آقا جلے میں ٹورن لگا کہ پسینہ آوے ہمیں وہ دی بابا رک میں رکنا ہمیں میرا پیار بھی لے دی آئی گھر بھی صاف کریں دی یا رسول اللہ میں 7 میل دور گیا میں کسی رکھی ہوئی ہے بیل چاہی ہاں میں گڑا خودندہ رہ گیا وہ دیئے بابا دعوت کی دے گئی میں کہ چوپ تکر جڑے ویلے او دے قد جتنا گڑا خودید گیا ہے میں بچی نو آکھا ہے بچی میں تینو آکھا کچھ آنکھاں منے سے ادھیے بابا تیرا منن واسطے ہی تو میں پیدا ہوئی حکم کر میں آگے گڑھ چھلانگ لا انہیں سکینٹی بھی لے سگودا لے ہو جتنا تقریرہ میں توانو سنایا حد مک گئی ہے باہر جاندے ہو بھولوے دے ہو واسطہ منہ خدا دا رب تو پتر منگو تو نمی روک دا لیکن ایک دھی مگلو پتر جائداد بنے دن دھی دکھ بنے دیوے میرا پیارا بھائیا پتر جائداد بنے دن دھی دکھ بنے دیئے اور میاں پتر نال ایک دن لڑ سال تیرے سامنے نہیں آئے گا دھی نال ایک دن اسا کر اودا ناشتہ پکیا ہوئے نہ کھا تو باہر چلا جا سارا دن رو رو کے آکسی میرا بابا بھوکا رہ گیا
नाराज न होवन, चौधरी नाराज न होवन, पीर आया खड़ा नाराज न होवे। हिक्का भी है जड़ी 4 पाई पकड़ लेंदी है, तुसा छिक देवे ते ओ 4 पाई दा पकड़ के हौले हौले आदी है। पता नहीं तुहानू समझ आंदी है कि काई ना। ओ मैं कुर्बान थी बना थी आदी है बाबे दे मरण वेले, ओ भावें जींदियां होवन मावा। मैं को दस वे बाबा तेरे घर दे विच हुण आवां या ना। पत्थरों से तो मेरी बात नहीं है ना। भी पुछदी है प्यो दी मैयत किनू, भावें जींदियां होवन मावा। अगे हौसला नहीं पै रहा। ओ थी पुछदी है प्यो दी मैयत किनू, ओ भावें जींदियां होवन मावा। ओ मेरा बाबा दस मैनू उठ के तू हुण आवा या ना आवा। पहले घर वाला जुल्म करेदा तेया हन मेरे तू बहुआ, हुण केनू जुल्म तुर के सा बाबा ते केनू दे सा धावा। ये ता तेरी मेरी बेटी है। मेरा सोना नबी फरमांदा फिर आदे आका मैं आखिया है छलांग मार, ओने नहीं मारी नहीं मारी। मैं फिर मिट्टी कटन पै गया, फिर वो कपड़े साफ करें दिए, सीने तक जदन बट्टी गई है। मैनू आदि बाबा थले हो, मैं थले होया अपने बल दुपट्टे नू मिट्टी विचों छिक के मत्था साफ कर दिया। बाबा मेरे सामने मैला तन हो ना। या रसूल अल्लाह या हबीब अल्लाह, मैं मिट्टी सटन पिया चले गर्दन तक मिट्टी आई है। उन्होंने पता लग गया है कि मैं मरदी पिया। होले होले आदि बाबा अम्मा ठीक आदि है। बाबा जाले भाई आज पता लग गया। अच्छा बाबा मैं तेरे घर ना वेसा, बाबा मेहरबानी कर मैं चोखी रोटी खानिया, तू मैनू कट दे या मैं नाने दे घर चली वे या मैं चंगले मुंह करे सा। या रसूल अल्लाह मैं मिट्टी सटदा रही हूं और मिट्टी दे विच मेरी बेटी जिंदा दरगोर हो गई। तू मदीने आया, तू आदा कलमा पढ़ भला मेरी बख्शिश हो सी कि कोई ना। मेरे नबी फरमाते ने ते उठ तेनू सीने नाल लावा, सीने नाल ला के आदे तू जड़ा महसूस करेगा बताए अज दे बाद तेनू सीने नाल लेना पिया। अल्लाह भी तेरे ते राजी है। लेकिन सहाबा सुन लो, बेटियों से प्यार करोगे जैसे इसके साथ मैं आज हूँ, जन्नत में तुम्हारे साथ हूँगा। या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़्निही व सिराजन मुनीरा। अल्लाह अमल दी तौफीक देवे जी। जेड़ी मैं 1 घंटा एक नौकरी कीती है, हालांकि मेरा पौना घंटा टाइम हा, लेकिन मैं वेख रहा अमी अब्दुल रहमान भी डरिया होया है कदें जड़ा जी 9:45 बजे ना छोड़ देवे। मैं अपने टाइम तो भी 15 मिनट उत्ते चला गया। मेरी दुआ है अल्लाह तुहानू सलामत रखे।